گفٹ آیا، اوہ کیہڑی چیز ہو سکدی؟ گفٹ آیا؟ ہاں جی۔ اوہ کدھروں آیا گفٹ؟ بس آ گیا۔ کیوں امی، کی گفٹ آیا؟ ایہہ گفٹ آیا؟ اک ہور اس طرح دا ای، تے اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کردی، کیونکہ جیہڑی چیزاں میرے کول گھر چ پئیاں سی نا، تے اوہدے چ میں پا کے تے ایہنوں سجایا، تے تسی دیکھیو کنی پیارا لگدا۔ تے ایہہ جی میرے کول ڈرائی فروٹس پیا سی گھر دے وچ، تے میں نا ایہدے وچ پا کے تے دکھایا وا کہ اس طریقے نال بنانا وا۔ تے جیہڑے ایہدے وچ نا چار خانے آ تے دل والے آ، تے بہت پیارا لگدا۔ مقدس نوں جی جیہڑے سوٹ لے کے دتے آ، اوہناں نوں مقدس خود اوہدا دوپٹہ دکھاوے گی۔ واسطے جیہڑے گفٹ آئے نا، اوہ تہاڈے نال شیئر کردی ہاں۔ لو جی، بسم اللہ کردی ہاں۔ الحمدللہ جی، سبزی میں نا صاف ستھری کر کے، چھل چھل کے، دھو کے رکھ لئی اے تے نال جنت گل نوں سلا کے ہٹی آں تے ہن نال ای میں نا ہانڈی رکھ لئی اے تاکہ جیہڑی ٹائم نال ہانڈی پک جاوے، کیونکہ رات نوں تہانوں پتہ ای حالات کداں دے ہو جاندے کہ روشنی نہیں گھر دے وچ بلنی، بلب بند رہنے چاہیدے، ہنیرا گھپ ہوندا وا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، الحمدللہ سالن تے میرا تیار ہونے والا ای اے۔ تے نال ای نا میں لہسن دی چٹنی بنان لگی آں تے انشاءاللہ بہت مزیدار بندی اے۔ تے انڈے دے اپر وی رکھ کے تسی کھا سکدے او تے روٹی دے نال وی کھا سکدے او، مزیدار ہوئے گی اچاری لہسن دی چٹنی۔ تے میں کٹ لیا تے لہسن دی چٹنی بنان واسطے نا ہن میں دادر مرچ پاؤں گی۔ پتہ نہیں گھر چ بناندے آ کہ نہیں بناندے، تے اسی تاں جیہڑی بنانے آں نا، بڑے مزیدار بندی آ۔ تے ایہنوں تسی تڑکا لگا کے وی کھا سکدے او تے ویسے وی کھا سکدے او، ویسے وی بہت مزیدار لگدی آ۔ حسب ذائقہ نا نمک پا دینا۔ ہور کوئی چیز نہیں پانی ہیگی، ایہنوں مکس کراں گی نا تے کلر دیکھیے کنا اچھا آندا۔ لو جی، شیشہ وی ٹٹ گیا۔ اخیر تے ہنیری، ہنیری آن کے ہنیری نے چک کے ماریا وی، کہندے نا ٹٹدا نہیں ایہدا، میں توڑ کے وکھا دینی آں۔ تے آ لو، ہنیری نے سارا توڑ دتا، دوسرا حصہ میں کمرے چ رکھ دتا تے اک حصہ اوہ۔ ویسے ای ایہدے دن پورے ہو گئے سی، اینی واری تے وچارا گریا، ٹٹنا ای سی ایہنے۔ پچھلی گرمیاں دا ڈگ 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 وچارا کملا ہو گیا سی، اخیر تے بس ای ہو گیا۔ ہن تسی نا اوہ کی دوائی لے کے آؤں گے میری۔ کاہدی؟ منہ وی پکیا پیا سارا، گلا وی سجیا ہویا وا، تے جیہڑا تالو نہیں، ہاں ہاں۔ ایہہ سارا پکیا پیا تے کوئی چیز کھا نہیں ہوندی ہیگی۔ اللہ دی بندی، توں ٹھنڈے پانی توں بچ۔ آہ گھڑے بھر کے رکھے، ایتھوں پانی پیتا کر۔ گھڑے چ تسی پانی بھر دو نا، دیکھو پانی تھوڑا جیہا رہ گیا، ایتھے پیتا وا ہن میں پانی۔ چلو ایہناں نال ہے تاں سہی نا پین واسطے۔ ایہہ چ ختم ہو گیا۔ چلو ایہنوں بھر لینا، پہلے میں تیری دوائی لے آواں جا کے۔ ایہہ ساشا ہنے جا کے کہندا بھرجائی نے پی لینا میں ساشا۔ اچھا، آہ پی لینا۔ پی لینا، ایہہ لیکوئڈ ای آ، کٹ کے پی لینا بس۔ نہیں، منہ پھلے واسطے کوئی اچھی جی، نسلی جی، غیرت مند جی دوائی دینی، کیونکہ سمو جیل نال نا حافظ صاحب کوئی فرق نہیں پیا۔ معدے دے کیپسول جیہڑے نیں، ایہہ بیٹری سول آئے دا مینوں پتہ۔ ایہہ والی چوسنی آ۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ آہ چوسنی آ، ایہہ پیکٹ پی لینا اے۔ مینوں کوئی ویسے مسئلہ نہیں، نقصان۔ کچھ وی نہیں۔ اچھا، ایہہ دو کو میں چوس لوں گا۔ ہاں۔ جی میں کہیا جی نا، اج جیہڑا نا روٹی کھادی نہیں جانی سی، کل دا ایہہ مسئلہ۔ کھایا کرنا کیپسول۔ اک روز دا؟ روزانہ اک کیپسول۔ اچھا۔ ہاں جی۔ آ جا جی، آ جا۔ روٹی جی اج ایہنے بڑی اوکھی کھادی اے۔ ہاں جی۔ گلا درد زیادہ کردا؟ تے منہ سارا تے اپر سنگ پکے پئے۔ آہ دیکھ، آہ تیرے واسطے لے آیا۔ اوئے، آہ ددھ دے گا، ایہدے چ پتی تھوڑی پا لے، ادھا کلو ہے۔ تے آہ دو شیرمال تیرے واسطے لے آیا، اک ہن کھا لئیں، اک شام نوں کھا لئیں یا دوپہر نوں، جس ویلے بھکھ لگے۔ دو کھانے تے دونوں کھا جائیں، ہیں، اللہ ہور دے گا۔ تے آہ تیری دوائی، ایہہ دوائی کھول، تینوں کڈھ کے دساں تینوں۔ اوہ کہندا، میں گل کیتی اوہدے نال، اوہ کہندا معدے چ گرمی ہیگی۔ ایہہ ہن اک خالی پیٹ ایہہ کٹ کے اتھوں پی لے، ہیں۔ تے آہ بیٹری سول دی گولی اے، ایہہ چوس لے، ہیں۔ تے آہ کیپسول ہیگا، ایہہ روز اک کھانا۔ ایہہ معدے دی گرمی واسطے بہت اچھا کیپسول اے اور مہنگا کیپسول اے۔ اچھا، ٹھیک۔ ٹھیک اے نا، اچھا کیپسول اے، مطلب ایہہ کہن دا اک۔ ٹھیک ہے۔ ایہہ کھا، انشاءاللہ تعالیٰ اک دو دن سیٹ ہو جائے گی۔ آہ گولی پہلے ایہہ چوس لے نا، فیر گولی چوسدی رہیں، ہیں۔ ٹھیک۔ کھانا شانا تاں توں کھا ہی لیا۔ لو جی، ماشاءاللہ جی، ایہہ ساڈے کول لسی پئی۔ امی، لسی ہور لینی ہے کہ میں پی لواں؟ ایہہ تھوڑی جہی پی لواں میں؟ کھٹی ہے۔ کھٹی ہے تے پانی پا لینا، تھوڑی جہی لے لینا ہے۔ ماشاءاللہ، چھیتی چھیتی کر لے۔ اچھا چلو، میں تہانوں اک گل پچھدی ہاں، دسو کہ اک گفٹ آیا، اوہ کیہڑی چیز ہو سکدی؟ گفٹ آیا؟ ہاں جی۔ اوہ کدھروں آیا گفٹ؟ بس آ گیا، تسی دسو کی چیز ہو سکدی ہے؟ دوائی تیری لین گیا۔ ہاں جی۔ اودوں آیا؟ ہاں جی، بہت پیارا گفٹ ہے۔ اچھا، تے دکھایا ہی نہیں توں مینوں۔ نہیں، پہلے بجھو نا، فیر مزہ نہیں نا آندا گفٹ دا۔ ہن میں جن تھوڑی ہاں، چل دکھائیں گے تو پتہ لگے گا۔ کیوں امی، کی گفٹ آیا؟ ایہنوں پتہ۔ ہاں امی؟ ایہنوں پتہ۔ تے تسی گھر کوئی نہیں سی؟ میں گھرے تاں ہی، مینوں نہیں پتہ۔ گھرے آیا سی تے فیر وی نہیں سی پتہ؟ ایہہ گفٹ آیا؟ ایہہ ہور، ایہہ گفٹ آیا۔ اچھا چل، لسی تاں پلا نا۔ تے جی ہن نا اپنے بھین بھراواں نال نا گفٹ شیئر کراں گے، تے انشاءاللہ گفٹ جیہڑا نا بہت پیارا وا۔ تے سب توں پہلے لسی جیہڑی بناندے آں، اس توں بعد جیہڑا گفٹ تہاڈے نال شیئر کراں گے نا، انشاءاللہ دیکھ کے تہانوں وی خوشی ہوئے گی۔ اس لیے نا امی واسطے وی نا اک گفٹ آیا، تے انشاءاللہ اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ سیکنڈ لگا نا مکھن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیہڑے میرے بھین بھرا نے چاٹی دی لسی پینی تے آ جاؤ جی، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تاں جی پین لگا۔ مینوں بھکھ لگی، بھکھ نہیں لتھی۔ بھکھ نہیں لتھی؟ ہاں۔ کیوں؟ روٹی تھوڑی سی؟ ہاں، تے روٹی جیہڑا نا رس لئی آ تے چاہ پکا کے۔ اچھا، چاہ وی پکا دیاں تے رس وی لے آواں۔ ہاں جی۔ سندی وی امی؟ چاہ وی بنا کے دے، رس وی لے کے۔ کہ ویسے دل کردا پیا؟ نہیں، ویسے نہ دل کردا پیا، بھکھ لگی کھڑی تاں نہیں لتھی بھکھ۔ نہیں لتھی تے آپاں روٹی بنا لینے۔ نہیں، تسی، میں تے رس تے چاہ لینا۔ اچھا، چاہ تے رس کھانی، روٹی نہیں کھانی۔ میرا مطلب ہے امی دا دل کردا، چل میں لیا دینا۔ چلو مقدس، فیر میں لے آنا رس۔ روٹی تے دل بھر کے۔ نہیں، بھکھ تاں ہلکی پھلکی مینوں لگی، نالے واہوا دن ہو گیا آپاں چاہ رس کھادے نوں، ہیں؟ پہلے بڑا مزہ نال چاہ چ رس ڈبو ڈبو کھاندے۔ تے امی دا کی سوٹ آیا گا؟ ہاں امی، تہاڈا سوٹ آیا؟ ہاں جی۔ کیہو جیہا، سوہنا؟ سوہنا۔ چلو میں فیر چاہ لے آنا، چاہ پی کے فیر اوہ گفٹ وی دکھانے آں، نالے مینوں وی دکھا تے امی دا سوٹ وی جیہڑا اوہ شیئر کردے آں، ٹھیک ہو گیا؟ پتہ چلیا کہ امی آئے بیٹھے آ، میں رس لین آیا سی تے ددھ، تے امی آئے بیٹھے تے میں کہیا نال جیہڑا نا جلیبی وی لے لئیے۔ السلام علیکم، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم امی، کی حال چال؟ ہور طبیعت صحت ٹھیک ہے؟ بہتر ہے۔ اچھا، جنت گل، نانو آ گئی تیری؟ ہیں جنت گل، نانو؟ واہ بھئی واہ۔ مقدس، آ جا، آ جا، چھیتی آ جا، چھیتی آ جا، سارا کچھ آ گیا۔ واہ، ماشاءاللہ جی، جنت گل نوں جنت گل دی ماں نے اینج کپڑے شپڑے، مقدس نوں نلا دتا سی جنت گل نوں۔ تے مالش کیتی تے نوانا نہیں سی؟ تے نوا بھاویں اک دن بعد دی، کوئی مسئلہ تے نہیں ہوندا، ہے نا؟ ہے نا امی؟ اب دوجے دن نوا دیو، ایہہ وی صحیح ہے، کیونکہ ہن ہوا چل رہی ہے جی۔ دیکھو پتے شتے کنے ہلے، پردہ دیکھو، تہانوں پردے توں صحیح پتہ لگنا۔ جنت گل، ادھر دیکھو۔ جنت گل، ادھر دیکھو۔ ادھر دیکھیں۔ ادھر دیکھیں۔ آسان باش، ہوشیار۔ چلو جی، ہن اسی اپنے بھین بھراواں نال گفٹ شیئر کردے ہاں کہ جیہڑا گفٹ سانوں ملیا وا۔ چلو جی، بسم اللہ کردے ہاں۔ آہ ہن دیکھو، ایداں لگ رہیا جیویں روٹی ویلنے والا ہوندا وا، پر ایہہ ہے کچھ ہور۔ اس طریقے نال کرنا اور تہاڈے گھر خاص مہمان آن تے چاہے عام مہمان آن، مہمان تے مہمان ہوندے، اللہ تعالیٰ دی رحمت ہوندی، تے انہاں دے اگے تسی آہ چیز پیش کرو گے نا تے ہور وی زیادہ خوش ہو جان۔ خالی ایہہ ہی نہیں پیش کرنا، ایہدے وچ کوئی چیز، ہاں۔ ہاں جی، خالی نہیں پیش کرنا، اوہ تاں کوئی وی نہیں کردا خالی چیز۔ ایہدے وچ یعنی کہ کھان پین دا سامان، جداں بادام وغیرہ ہوندے، ایداں دیاں چیزاں ہوندیاں، نہ وی ہووے تے ڈرائی فروٹ۔ کچھ ہور وی بندہ ایہدے وچ پا کے تے جو مرضی انہاں دے ایداں کر کے نا سجا کے ٹیبل دے اپر رکھ دیندا تے بہت خوبصورت لگدی ہے۔ اک ہور اس طرح دا ہی، تے اوہ وی تہاڈے نال انشاءاللہ شیئر کردی، کیونکہ جیہڑی چیزاں میرے کول گھر چ پئیاں سی نا، تے اوہدے چ میں پا کے تے اوہنوں سجایا، تے تسی دیکھیو کنی پیارا لگدا۔ تے ایہہ جی میرے کول ڈرائی فروٹس پیا سی گھر دے وچ، تے میں نا ایہدے وچ پا کے تے دکھایا وا کہ اس طریقے نال بنانا وا۔ تے جیہڑے ایہدے وچ نا چار خانے آ تے دل والے آ، تے بہت پیارا لگدا۔ ایداں ہن سجا کے بندہ رکھیا نا، تے بندہ کھانا کھان توں بعد ایداں پا کے رکھ دتا، نالے بندہ گپ شپ لاندا رہندا، نال تھوڑا تھوڑا کھاندا رہندا، مزہ آندا۔ تے نا دو ڈیزائن آ، اک ایہہ ڈیزائن آ تے اک ایہہ والا۔ ایہہ ہو گیا جداں پانی دیاں بونداں ہوندیاں اس طریقے نال۔ ٹیبل دے اپر جیہڑی خالی رکھیا سی تے کداں دا لگ رہیا سی، ہن جدوں بھریا ہویا رکھیا تے کنا پیارا لگ رہیا نا۔ بندہ ایداں چکی آوے دیکھ۔ اور ایہہ جیہڑے ساڈے بھائی نیں، انہاں نے سانوں گفٹ بھیجیا سی نا، تے انہاں دا شاپ وی ہیگی، دکان وی ہیگی انہاں دی، تے تسی انہاں دا واٹس ایپ نمبر اسی اپنی ویڈیو چ دیواں گے، اوتھے وی تسی رابطہ کر کے اگر منگوانا چاہو تے منگوا سکدے آ، تے انہاں دے دوسرا لنک وی انہاں دا شیئر کراں گے، تے اس توں وی تسی آرڈر کر کے منگوا سکدے ہو۔ اور انہاں دا سٹور تسی وزٹ کرو گے، تہانوں اس توں وی اچھے اچھے ڈیزائن ملن گے اور مزید ملن گے۔ ہاں جی، اور وی خوبصورت چیزاں انہاں کول تہانوں ملن گیاں۔ اور اس توں علاوہ جی، ایہہ میرے خیال ٹاہلی تے ککر دی لکڑی دا بنیا ہویا ہے۔ ہاں، اور ایہہ مضبوط ہے۔ مضبوط ہیگا، ہے نا؟ ہاں جی، مضبوط ہے۔ ہاں، اور اس چیز دی گارنٹی ساڈی ہے کہ ایہدی کنی خوبصورتی ہے اور کنی بریکی دے نال ڈیزائننگ کیتی ہوئی ہے اپر۔ ہاں، ڈیزائن دکھانے آں تہانوں جی۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ایہہ دیکھو ڈیزائن کنا پیارا۔ ایہہ وی ڈیزائننگ بنی ہوئی ہے، ایہنوں بند وی کر سکدے آں تے کھول وی سکدے آں۔ اور اس چیز دی گارنٹی ہے جی، ایہہ چیز جیہڑی نا مضبوط ہوئے گی، دھوکا دھوکا نہیں ہیگا ایہدے وچ کہ کچھ پاکستان وچ آن لائن چیزاں منگواندے نیں تاں اوہناں دا دھوکا فریب ہوندا۔ ایہدے وچ کوئی دھوکا نہیں ہے۔ ساڈی پنجابی پینڈو ولاگر ولوں جی ایہہ گارنٹی ہے تہانوں، ٹھیک ہے نا؟ انشاءاللہ۔ ہے نا امی، اسے طرح ہی ہے نا؟ امی، تہانوں پسند آیا؟ پسند آیا۔ امی نوں دکھا۔ بہت پسند۔ امی، پسند آیا؟ ماشاءاللہ، بہت سوہنے۔ سوہنے ہیگے، مضبوط وی ہیگے۔ ہاں، سٹ کے تھلے دیکھ وی لو بھاویں۔ نہیں، سوہنا ہے۔ واسطے جیہڑا گفٹ آیا نا، اوہ تہاڈے نال شیئر کردی ہاں۔ لو جی، بسم اللہ کر لئی۔ لو جی، بسم اللہ کر لئی۔ تے ایہہ سوٹ جیہڑا نا، بھائی ہنے لے کے آئے سیگے اماں جی واسطے۔ تے ایہہ ہو گیا دوپٹہ، ایہہ دوپٹہ ہو گیا، تے ایہہ قمیض ہو گئی، ایہہ نال شلوار ہے۔ تے اماں جی واسطے نا سوٹ جیہڑا کنا پیارا ماشاءاللہ آیا۔ تے اور ایہہ دیکھو کہ ایہہ جیہڑا سوٹ ہے نا، سیم ایہہ لئے دو آ سوٹ، تے دو سوٹ آ، اک امی دا وا اور اک اماں جی دا وا۔ یعنی کہ دوناں بھیناں دا اک الگ الگ سوٹ ہے تے اکو جیہا سوٹ ہے۔ اکو جیہا سوٹ آ، تے عید تے نا اکو جیہا سوٹ پان گے۔ ہاں، دونوں بھیناں سہیلیاں اکو جیہا سوٹ پان گے۔ اکو جیہا سوہنا سوہنا سوٹ۔ اکو جیہا پاوو گے نا دونوں سہیلیاں؟ اچھا، خوش ہو گئے۔ تیار وی اکو جیہا ہونا ہے جی، سوہنی لالی پاؤڈر لا کے تیار ہونا۔ نالے اوہ میں خوش ہاں، میں تیار کروں گی۔ ہاں، ایتھے توں تیار کریے دوناں ماواں نوں۔ نالے اس توں علاوہ جی کہ بھیناں کافی نیں کمنٹ کردیاں سانوں کہ مقدس خدا دا واسطہ ہے یا بھائی خدا دا نام مقدس نوں سوٹ لے دے۔ تینوں میں کوئی سوٹ لے کے دتا ہے کہ نہیں لے کے دتا؟ دتا لے کے۔ لے کے دتا نا۔ لے جی، جیہڑے مقدس نے میرے واسطے گفٹ لئے سی نا دو سوٹ، ہاں جی۔ اس توں پہلے میں مقدس نوں سوٹ لے کے دے دتا سی، لیکن میں شیئر نہیں سی کیتا۔ اوہدا دوپٹہ مقدس کول پیا، سوٹ درزی کول پیا۔ تے اک سوٹ جیہڑا تینوں گفٹ آیا سی، کتھوں آیا سی اوہ؟ میرے خیال پنڈی چوں آیا سی، جیہڑی آپی نے، ہاں جی، جنت گل دے دو سوٹ بھیجے سی، ہیں؟ ہاں جی۔ اوہ سوٹ دا دوپٹہ وی چک لیا، کیونکہ دونوں سوٹ درزی کول پئے۔ مقدس نوں جی جیہڑے سوٹ لے کے دتے، اوہناں نوں مقدس خود اوہدا دوپٹہ دکھاوے گی، کیونکہ اک میں لے کے دتا وا۔ کیہڑا؟ ایہہ دوپٹہ کھول نا وچوں کڈھ۔ ایہہ جی سوٹ میں لے کے دتا تے مقدس کہندی جی میں ایہہ دونوں عید تے پانے، اک عید دن پاواں گے۔ تے میں ایہنوں کہیا توں پہلے پا لے عید تے، کوئی نہیں عید تے فیر ایہہ پا لواں گے، ہیں؟ اچھا۔ ایہہ جی دوپٹہ ایہدا۔ ہن عید تک نا اودے پرانا ہو جانا۔ او کوئی نہیں، فیر کی ہے، ملنگ بندے آں، اپنی کیہڑی ہیگی، میں وی تاں پا ہی لینا۔ پچھلی عید تے میں پرانا نہیں سی پایا۔ تہاڈا ہور حساب ہے نا۔ ہاں، میرا ہور حساب ہے۔ میرا ہور حساب ہے۔ ہاں، آہ دیکھو جی۔ چادر جنے دوپٹہ وا۔ چادر دی چادر تے دوپٹہ دا دوپٹہ، ہے نا؟ جانا ہوئے تے بندہ اپر لے کے تے جائے۔ ایہہ ڈوریا لان ہے میرے خیال ہے نا؟ ہاں جی۔ کیہڑی لان ہے، ڈوریا؟ ڈوریا لان۔ ہاں۔ ایہہ کہ کپڑا اچھا ہے، کلر نہیں کہندے خراب ہو گیا۔ خراب ہو گیا تے دکان والے کہیا واپس کر لواں گے، آپاں کر آواں گے جا کے۔ ہاں جی۔ تے ہور امی اوہنے کہیا وا، آہ دوپٹہ وی دکھا۔ گارنٹی دتی اوہنے کہیا۔ اوہنے گارنٹی دتی سال دی۔ کپڑا دا رنگ خراب ہویا نا تے واہ۔ ہاں، اوہنے سال دی گارنٹی دتی۔ مقدس، ایہہ وی دکھا۔ ہاں، نہیں، ایہہ کوئی نہیں پھٹدا۔ ایہہ وی دکھا نا۔ اک منٹ۔ اک جی آہ دوپٹہ، ایہدا سوٹ وی درزی کول پیا ہے۔ سوٹ انشاءاللہ تعالیٰ تہانوں جیویں درزی کول لے کے آواں گے نا، تے دکھاواں گے انشاءاللہ جی۔ انشاءاللہ۔ ایہہ دوپٹہ ہے۔ اک ایہہ دوپٹہ ہے۔ ایہہ ایڈا نہیں ہیگا، ایہہ کھلا ہے، کھول وی نا، اوہناں نوں پتہ لگنا کہنا دوپٹہ ہے کہ رومال ہے۔ تہہ لائی ہوئی ہے۔ اچھا، ایہہ جی سوٹ پنڈی توں آیا سی مقدس نوں گفٹ، جیہڑا پچھلی واری دو جنت گل دے سوٹ آئے سی نا، میرے خیال اودوں دکھایا سی کہ نہیں دکھایا سی؟ دکھایا سی اودوں سوٹ؟ نہیں، اودوں دکھایا نہیں، کاکی رون لگ گئی سی۔ ہاں، میرے خیال نہیں دکھایا۔ دکھایا نہیں سی۔ پورا گفٹ نہیں سی دکھایا۔ تے ایہہ جی پنڈی چوں آیا، سسٹر نے ساڈے، اوہناں نے دو جنت گل دے سوٹ بھیجے سی، اک مقدس دے بھیجیا سی۔ تے کلر جیہڑے نے میرے سوٹ دے دوویں اک جیسے ہی آ۔ تقریباً اک جیسے ہے۔ ہاں جی، دوسرا کلر جیہڑا نا اس کلر دے وچ۔ مقدس، ایہہ وی لے جا یار، گلاں گلاں دے وچ، گفٹاں گفٹاں دے وچ آپاں چاہ ہی بھل گئے، جلیبی ٹھنڈی ہو جانی۔ اللہ دی بندی اے، چھیتی نال چاہ بنا لے، فیر جلیبی کھائیے۔ ہاں، لیا لیا، امی وی انتظار کر رہے ہیں۔ جنت گل، تیرا بھی دل کر رہا ہے جلیبی کھانے کو؟ ایداں کر، کھانی مونڈھے چ پا۔ جلیبی کھانی ہے آپ نے؟ نہیں کھانی؟ جیہڑی میں ایدی راہ چھڈی ہے، کیونکہ نا باہر کڈھوں گی تے ٹھر جانی، پہلے وی وچاری ٹھری پئی ہے۔ تے چاہ جیہڑی ہے گرم پکا لئی، تے ہن ایہنوں وچ پانی پیالیاں چ۔ تے اماں جی اپنا نا ہلے سوٹ دھون لگے۔ اماں جی آ جاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ جاؤ جی، بسم اللہ، جلیبی ہے لا لئی ہے۔ تے آ جاؤ، جنھے جنھے کھانی ہے جی، بسم اللہ۔ کیونکہ کر کے کھان دا نا مزہ ہی الگ۔ چکھو۔ تسی چکھو۔ چلو۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔